حدیث پاک دے لفظ نے انصار نو رب نے کیویں اعزاز عطا کیتا ہے، خدا دی قسم ہے۔ اور میاں مدینے دے اندر دو قبائل آباد سن، کنے؟ گج کے بولو کنے؟ دو قبائل جڑے آباد سن، ایک دا نام اوس تے دوسرے دا نام خزرج۔ آقا علیہ السلام جدو مدینے تشریف لے آئے، جگان دے پیر علیہ السلام نے انہاں نو دعوت دیتی ہے، خیر مسلمان ہو گئے دونوں قبیلے، بولو دونوں قبیلے مسلمان ہو گئے۔ جگان دے پیر نو خوشیاں بڑیاں نے، دو قبائل جڑے نے اسلام لے آندا جہنم دی اگ کولو بچ گئے نے، تے آقا علیہ السلام نے انہاں نو ایک لقب نال نوازیا ہے۔ لقب کی ہے انصار کی مددگار، ایک دوسرے دے دونوں نو شیر و شکل کر دیتا، دونوں نو کٹھیاں کر دیتا، ایک بنا دیتا۔ اللہ اللہ، ہائے ہائے۔ جناب انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے غزوہ حنین دے موقع تے، توجہ میری طرف، غزوہ حنین دے موقع تے آقا علیہ السلام نے نا مسلمانہ دے ہتھی مال آیا، کافی سارا مال غنیمت جمع ہویا، تے جگان دے پیر علیہ السلام نے حکمت عملی دے تحت آقا علیہ السلام نے جڑے نوے مسلمان ہوئے سن نا، انہاں جے سارا مال تقسیم کر دیتا، اور انصاری لوگاں دے اے نوجوان جڑے کچھ انہاں اس چیز نو اچھا نہ سمجھیا، محسوس کر گئے کہ اسی جنگا لڑیے، اسی مصطفیٰ دا ساتھ بھی دئیے، تے آج سانو ہی محروم کیتا جا رہا ہے۔ اور نبی نے اے اپنے برادری اپنی قوم قبیلہ جیڑا ہے اور انہاں نو ہی اے آقا نوازی جا رہے ہیں تے ساڑی خبر ہی کوئی نہیں۔ ہائے ہائے، اے باتاں نہ دیاں آقا تک بھی پہنچ گئی۔ جگان دے پیر علیہ السلام نو پتہ لگا بھی اے انہوں نے الفاظ کہنے، آقا علیہ السلام نے انہوں خیمے چ بلا لیا، سارے جمع ہو گئے، آقا پوچھ دینے اے لفظ سے آکھے، ان سارے خاموش نے۔ تب بزرگ جڑے لوگ سنہ سیانے سمجھدار کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا، اسی نہیں آکھے، البتہ ساڑے نوجوان نسل جیڑی ہے انہوں نے کچھ اے منڈیاں نے کچھ گلہ ضرور کیتیاں نے، لیکن سونیا اسی نہیں آکھے۔ آقا علیہ السلام واضح نصیحت فرماندے نے، آقا فرماندے نے اے انصار والے ہو، میں آیا تے تو انہوں عزت ملی، مقام ملیا، شہرت ملی، مال و دولت ملیا، گفتگو ہوندی رہی، ہائے ہون انہا ساریاں نے نظرہ چکائی، بولو نظرہ چکائیاں نے، تے آقا علیہ السلام ایک جملہ آندے نے، تے کی آندے نے سننا، آقا فرماندے نے اے انصاریو کیا تو انہوں اے پسند نہیں، لوگ گرانوں لے کر جاون اٹھتے بکریاں گائی، جنہوں نے میں مال تقسیم کیتا ہے نا، لوگ گرانوں لے کر جاون اٹھتے بکریاں گاؤں آئی، تُسی گرانوں لے کر جاؤ حوض کوثر دسائی۔ آقا فرماندے نے کیا تسی یہ پسند نہیں کر دے، لوگ مال لے کے گئے، مال و زر لے کے گئے، سیم و زر لے کے گئے، پیڑاں بکریاں لے کے گئے، اٹھ لے کے گئے، تے جی میں خالی میں آیا سا، اے تے نہیں کہ سارا مال میں کر لے گیا، میں جی میں خالی آیا سی او میں ہی ہے، تے کیا تسی یہ نہیں پسند کر دے وہ سارا مال لے کے جان، تسی آمنہ دلال لے کے جان۔
اللہ اللہ تے انی گل سنی نا جدوں تے خدا دی قسمیں سیرت ابن حشام والے نے لکھی ہے اے ٹائم مار کے تے رو پیندے نے اکھاں پر آؤندیاں نے ساڈیاں کیویں دیاں سوچاں تے آمنہ دے لال نے ساڈے بارے کیویں دی سوچ رکھی ہے اسی کچھ سوچ دے سی اے ظاہر کتار ٹائم مار کے پروانی رو پیندے نے تے میرے ویر میرے برادر نالے روئی جاندے نے تے نال آندے نے قدر زینا قدر زینا قدر زینا سونیا اسی راضی ہاں سونیا جویں جتھے رکھو گے اسی راضی ہاں تے قرآن دے پروانے آخری بات نوٹ کر لو جیڑی اگے آمنہ دے لال نے انہاں نوں دسی آقا فرماندے نے اوے انساریو مینوں تواڈے نال انی محبت ہے اینا پیار ہے جگاں دے پیر فرماندے نے میں تواڈے نال جاواں گا تے ایک بات نوٹ کر لو آقا فرماندے نے اے انصاریو میرے دنیا تو چلے جان تو بعد تواڈے تے ازمائشاں ہونگیاں تواڈے تے دکھ آن گے تانوں ازمایا جائے گا پریشان کیتا جائے گا تے آقا فرماندے نے اے انصاریو جدو پریشانی آئے تے او دو واویلا نہیں جے کرنا بلکہ کی کرنا ہے فاسبیرو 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 آقا فرماندے نے او دو صبر کرے آگے اندہ نتیجہ سلائے ملے گا فاسبیرو حتی تلقون علی الحوض آقا فرماندے نے تسی صبر کرے آجے اے انصاریو میری امت وچو سب تو پہلے رب میری تے تواڈی ملاقات حوض دے کروا دے گا حوض کوثر اتے کروائے گا فاسبرو حتی تلقون علی الحوض فاسبرو حتی تلقون علی الحوض آقا فرماندے نے اے انصاریو رب میری تے تواڈی ملاقات حوض کوثر اتے کروائے گا اِنَّا آتوئینا گل آو ایک دعا کرا تسی آمین کیا دے میں دعا کر دینا یا رب کر منظور دعائی یا رب گر منظور دعائی تے میل حبیب پیارا او جامع کوثر نال رجاوے سونا سونی شان والا یا رب جد حشر اندر آسی لوکی کو کن پانی پانی اور ساکی پر پلاوے ساکی آب کوثر والا